اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ربي بارك صلی اللہ محمد وآل محمد، صلوات بار محمد وآل محمد، سارے صحبان اللہم محمد وآل. چلو ٹھیک ہے، صلوات پڑھے جیسے پاہمیں نہ ایک فرمان کائنات دے پہلے امام دا گزاج کرے نا، مولا کائنات دا فرمان ہے دعا کیویں منگنی چاہیے تے دعا مستجاب کیویں ہوں گی. آقا علیہ السلام ارشاد فرمائے کلو دعا ان محجوب حتی یصلی علی محمد وآل محمد. میرے امام ارشاد فرمائے ہر دعا جن انسان منگدا ہے اللہ اس نوں روک لیندا ہے. دعا مستجاب تاں ہوندی ہے جدو محمد و آل محمد دے درود پڑھیا جاوے. سارے پڑھو با آواز بلند صلوات اللہم صلی اللہ محمد. نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدر آئل حسینیت زندہ باد، یزیدیت صلوات بار محمد و آل محمد. اللہم صلی علی محمد و آلہ. ابتدائی مجلس ایک رباعی گزارش کرینا، توجہ میرے پاس رکھنی نیاز حسین. دعا گوہا خدا بند عالم بانیان مجلس دی محنت اپنی بارگاہ قبول و منظور فرماوے. تس جتنے مومن مومنات آئے مالک الملک اللہ تعالی کائنات دے ہر غم تو محفوظ فرماوے. ذکر میرے پاس جناب، جو ذکر حیدر میں آ نہیں سکتا، جو ذکر حیدر میں آ نہیں سکتا، علی کے نام کا نعرہ، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا علی کے بچے اگر نہ چاہیں لوگوں، کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا. میں بسم اللہ کروں حیدر مولت سلامت رکھے ہمیشہ بادشاہ رہو. صلوات محبت پر سارے صحبان اللہم صلی اللہ محمد و آلہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین اما بعد، بسم اللہ الرحمن الرحیم. ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا اسألکم علیہ اجرًا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزل له فيها حسنا إن الله غفور شكور. صلوات بار محمد وعلى محمد صلى الله عليه وسلم. سلامت رہو ہمیشہ بادشاد رہو. ایتے مودت تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، لمبی چوڑی گفتگو دا وقت نہیں. اے جڑی ایت پڑھی اے دے ضمن وچ قربائی گزارش کر کے پنجابی زبان دے تے جناب نو قصیدہ سنان لگا جناب. پڑھا میں پنجابی زبان دی ربائی. ویکھنا میرے پاس مولا تواڈی عبادت قبول فرماوے. پیدل پاک دے نال پیار کرنا اللہ ہور معاوضہ لوڑدا نہیں. میں بسم اللہ کراں، پیدل پاک دے نال پیار کرنا اللہ ہور معاوضہ لوڑدا نہیں. اے اعلان حدیث ثقلین دا اے، اینا بعد کوئی سنگتی توڑدا نہیں. میں بسم اللہ کراں، اے اعلان حدیث ثقلین دا اے، اینا بعد کوئی سنگتی توڑ دا نہیں. تے پیدل پاک دا شان پیا توڑ لے نبیاں وچ کوئی اے نہ دے. میں بھی سارے بولو ثبوت پیش کرنا میری ذمہ داری ہے. پیدل پاک دا شان پیا توڑ لے نبیاں وچ کوئی اے نہ دے. جوڑ دا نہیں تے پیدل پاک دا صدقہ ہی مانگدا رہو رب اینا دا واسطہ موڑ دا نہیں. میں بسم اللہ کراں، صلوات سارے باواں دے بلند محمد والے محمد سرکار صلی اللہ محمد. تسی کافی صاحبان تشریف فرما ہو، یہ گل چیتے رکھنے والی ہے. یہ جڑا درود پاک ہوتا ہے میں روز گزارش کرنا، کوئی فرض کفایا نہیں. فرض کفایا ہوتا نا جنازہ، ایک مسجد کو بندہ فوت ہو جائے تو چند بندے رل کے جنازہ پڑھ دے تو دوجیاں تو ساکت ہو جاتا ہے. یہ درود کو فرض کفایا نہیں ہے، جن نے پڑھنا ہے انہوں سوال ملنا. ایک دفعہ سارے پڑھ کے بتاؤ ہمارا بابا دے بلند اللہ صلی اللہ علیہ وسلم. ملیاں اکھیاں دو میں مصطفیٰ واسطے تے سمات ملی ہے خدا واسطے. ملیاں اکھیاں دو میں مصطفیٰ واسطے تے سمات ملی ہے خدا واسطے.
واسطے میریاں رکھیاں دوویں مصطفیٰ واسطے تے سماعت ملی اے خدا واسطے میریاں رکھیاں نعرہ حیدری تے سماعت ملی اے خدا واسطے میریاں رکھیاں دوویں مصطفیٰ دل دیاں دھڑکناں ساکو ہویاں عطا صرف آل نبی دی ملا واسطے میں بسم اللہ کراں اے آئے میں بسم اللہ کراں حدیث کچھ سی وقت نہیں آئے دا ترجمہ شیر کرنا چاہنا نگاہ میرے پاس رکھی مولا تو سلامت رکھے اللہ احد اے کوئی شے بنا دا نہ میں مصطفیٰ پاک جینا بنانا ہندا اللہ احد اے کوئی شے بنا دا نہ میں مصطفیٰ پاک جینا بنانا ہندا میں محمد کوئی دا بنوتا کدے جے علی دا نہ جلوا دکھانا ہندا اے دوویں شاہن بنان پہ پس میں کو اپنی خیر النساء واسطے میں بسم اللہ کرام میدان مبالا پانچ گئے میں میدان مبالا چھواں بندہ نہیں گیا کیویں جی میں قرآن نازل ہوئے پیغمبر اسلام نے کیڑا کم کیتا اگلی نال امام حسن بادشاہ نوں لایا گود وچ امام حسین بادشاہ نوں چایا کن پچھو مخدوم ہے کون ہے کہ جیڑا ہر جنگ وچ اگے ہوندے اج سب تو پیچھے آ رہے میں قربان ہوں امام حسین دی عظمت دا جملہ کال ندیم فرمایا پنجاں دا قافلہ جا رہے میدان بالا چ سارے پیدل جا رہے امام حسین وہ بادشاہ جیڑا اج وی سوار ہو کے جا رہے او میں بسم اللہ آ گئے میدان بالا چ وڈے پادری نگاہ پہ لے کے خبردار مبالا نہیں کرنا دین کیوں نہیں کرنا آدھے چونکہ سارے مرد نہیں ایک مسول نظر آ رہی ہے مخاطب کر کے پادری آدھے توجہ کریا حسین درمیان محمد علی دے جڑی اینڈ کیتی بطولاں تکلے دے درمیان محمد علی دے جڑی اینڈ کیتی بطولاں تکلے دے سب جو بجا سب دمال اے خدا ورد عالم بھی توحید ہے منگیے معافی مباحل دی کوئی لار نہیں اے بڑی اے خطو سر دعا واسطے میں بسم اللہ کرم محمد سلامت رکھے سلوات سارے بابا دے بلان محمد عالم کیڑا پڑھنا تینوں منن منان دا اج تائیں قیدا کلیا کسے نے دسیا نہیں تھوڑا جا میں نہ بولنا تینوں منن منان دا اج تائیں قیدا کلیا کسے نے دسیا نہیں پنجاں کتاباں دا حوالہ ہے تے میں آپ پڑھیاں بخاری مسلم ترمذی مشکات تاریخ اسلام پنجاں کتاباں وچ لکھے کہ مدینے پاک وچ جمعہ رات ایک واقعہ ہویا آقا انعامدار فرمایا لکھن دا سامان لیاؤ ایسی چیز لکھ دیاں کہ اودے تو بعد گمراہ نہ ہو وہ اے پنجاں کتاباں وچ لکھیا ہے ایک بندہ اٹھیا تے اونے اگا اٹھ کے آکھیا حسبنا کتاب اللہ نبی دی طبیعت ٹھیک نہیں سانو کتاب کافی ہے اے حسبنا ذہن وچ رکھنا ہے توجہ کرے یار حسین تینوں منن منان دا اج تائیں قیدا کلیا کسے نے دسیا نہیں تے حسبو نا تو لے کے اج تائیں تو انج دا اجڑیا اے وسیا ہی نہیں حسبو نا تو لے کے اج تائیں تو انج دا اجڑیا اے وسیا ہی نہیں تے کسے کامل انسان نے اج تائیں تیری عقل دا قابلہ تیری عقل دا قابلہ کسیا نہیں او کوئی ایک وی دا سنی والیاں جو جڑا سولی تے چڑھ کے ہسیا نہیں او میں بسم اللہ کراں سلوات سارے پڑھے جے بابا دے بلان اللہ عمر صلی اللہ محمد و آل محمد رب صلی اللہ محمد و آل محمد میری من
رول کے نا زندگی وجا بندے آدھگا مل ویسیا میری من رول کے نا زندگی وجا بندے آدھگا مل ویسیا میری من رول کے نا زندگی وجا توجہ کریں گے آدھو سر یا چنگا راسے سیدان و حدیثہ بنا نبی دے خدا مل ویسی میری من ہر بندہ جڑا من کرتا ہے جنت واسطے نماز پڑھتا ہے جنت واسطے روزہ رکھتا ہے جنت واسطے کوئی بھی نیک من کرتا ہے جنت واسطے کرتا ہے توجہ کرنے حسین نگاہ میرے پاس رکھ دوں پکی گلی اللہ سونے جنت بڑھائی ہے پار نہیں کسے نو پتا کتھے جا لکائی ہے پکی گلی اللہ سونے جنت بڑھائی ہے پار نہیں کسے نو پتا کتھے جا لکائی ہے سدھا ساواں سیدہ دے بوہے اتے آ اتوں کا میرا مل ویسیا میری من حیدری سونے نبی دیا نعت پڑھنی چاہیے اگلا مہینہ آ رہے تو اصل بھی نعت پڑھنی اِسی انہوں نے سونی نعت پڑھنی لیکن توجہ کرنے حسین نعت ایویں تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ پہ ساری دنیا پڑھ رہی ہے سرکار دیا نعت یہ تو نعت تے جے بندہ ممبر تے کھلو کے آکھے میں مدینے جاواں تے اوتھے جا کے مر جاواں اے تے نبی دی نعت نہیں نا اے تے تیری اپنی اصل تے نہیں نا توجہ کرنے حسین بڑی بے کلفی نال باز بندے آدن میرا یار بڑا سونا جڑی گل کرنی چاہنا دیکھنا میرے پاسے چیتا رکھی جے تیرا پکا نال کیا نہیں ٹوٹے پیا بن نہ نبی تیرا یار نہیں چیتا رکھی جے تیرا پیسے لا کے نبی دے بھی روزے تے نہ جا اتھوں بھی سزا مل ویسیا میری من بس ختم آمیاں میری مخدوماں شام دے بازارے چ او میں قربان ہوں او میری سہنی جڑیاں ٹر کے کدے نانے دے روزے تے نہیں گئیاں شام دے بازارے چ آویاں کیوں آئیاں دین بچاون واسطے توحید رسالت امامت بچاون کیتے پتھر وسنے شروع ہو گئے اس نے میری وڈی سائیں جناب فضا دے پاسے دے کیا دیے تو میری ماں ہے ہن مشورہ دے ہن کیا کریے جناب فضا مشورہ دے کیا دے دس انہاں لوکاں نوں میں سہارا دی جائیاں ہاں شہر تو ساڈے وچ اجڑ کے آئیاں دس انہاں لوکاں نوں میں کے آئیاں جگہ جگہ اپنا تعارف کرا کتو تارے دا مل ویسی میری من پہ آج تائی مسلم پوچھ لے او دسو ماتم کس تحریر ہوئے کوئی نہیں پوچھتا گل کیڑی گئی جگر سجاد دا جی بتا نوکری ختم میں رشتے دار کر سجاد کو خون روا گئی ہے ہو تو ظلم دی تشہیر وہ ایک باغی سجنا سجدا کو دوجا زینب تیز جی میں بسم اللہ کرا ٹھیک موبائل پر یار محرم او میں قربان ہوں
شامی تے کوفی زیور والی گٹھڑی جا کے آقا سجاد دے کول آئے دیکھن سجاد دے زیور پھپیاں نوں تے پواونے یا سپ پواونے امام فرمایا پیچھے ہٹ جاؤ تانوں پتہ نہیں اے تطہیر دیاں پردہ دار او میں قربان میری سہن نے زیور والی گٹھڑی چاہیے مسورات دے سامنے آ رکھی میری سہن پہلا زیور چاہیے میری سہن سوچ رہی اے آپ پاواں یا کلثوم نوں پاواں اجل میری سائن سوچ دی پئی ہے اچانک کیا ہویا سکت تے سکینہ دی ماں رباب ہاتھ ودائے نے میری سائن ہاتھ ودا کے بسم اللہ سانو پوا شالا نانے دا دین مجبوری شالا میرا حسین دی پوری اتری بس گل مقام پے گئے دیوانو بے پلانے اٹھا تے ساتھ سواد ہو گئیاں زہرات دی نوہ تے دیاں مقتل گائے تے جس لیا گزریاں لاشا تے نگاہ پئی ہو میں قربان میری وڈی سائن سجاد دے پاسے نے کدی سجاد کتھوں دا رواج برائی میرے مارے جاون تے نو مئی میں نے بس ایک کہن دی جات کلیے لائیاں میری سائن پاک اٹھا تو لائیاں میری پاک سائن میری سائن سجاد دے پاسے نے کدی سجاد بچڑا کل ڈیگر میرے لتھا تے تھائیاں اللہ جانے میرا نظر کیوں نہیں پیاندا میرے امام فرمایا صاحب نے پتھر دا ڈھیر پاک سن قریب آئیاں مشکل نال پتھر تے تیر ہٹائے برادی لاش نمودار ہوئی میری سن کپے گا تے نو سنے کہ دی مدینے دا سردار تو اے مورے نبی دا سوار حسین تو اے جے کو جبریل دے پرا تری تے یامی حسین تو اے مجنون دی لاش کمی آواز ہے میں تے وہ حسین تو دے سا جڑی بابے دے سامنے نہ ہوندی او زینب تو اے ہاتھ کا بدائن کے تیار اما لجایا وقت کوئی نہیں ایک کمین دی اجازت ملی ہے ساتھ تیرا کیڑا نا چاہ کمین کرا سجدہ دا میں اصغر دا بھی بابا میں اکبر دا بھی بابا جی میں دل دا بھی رونا ہے میری سند یہ نہیں حسین آج میرا دل دا تینو غریب سڑ کے وین کرا جس نے غریب دا نام آئے مظلوم دی لاش تڑپی ہولے حلوال ہے بین بیرا توڑے غریب ہون بینا تیا دینو میرا بادشاہ دینا میرا سلطان میرا تو غریب کیوا دی بی بی آجے تیرے غریب ہون دا ثبوت اما دی جائے کیڑا بی بی وین کر کے آجے تیڑی مقتل ویچ پائے ہاتھ دے ہوتا ہے دیکھا تل باد تحریب تے مجبوریا تو نہیں بس لگتا توڑے پیو دا شہر اے کری میں سچے ہوں ہائے ہائے میں باج ثبوت دے گل نہیں کیتی تے اسلام دا نیک خطیب ہو جنیاں بھیڑی لاس دے انجیا مر او کو آدنی لوگ بی بی آدیا نیرا ویر جیلے زمانے دے شہنشاہ ہون انہاں دیا بینا کہہ روکے